غمد الناس لوگاں نو سمجھدا ہے تے حقیر سمجھدا ہے. میرے پیرا میں تیری اصلاح پیا کرنا وا ادنا جا دین دا خادم تے نوکر ہو کے طالب علم انداز دے اندر تینوں سمجھانا چاہنا وا. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے او بندے نو اللہ پاک دولتاں عطا کر دے اللہ پاک عزت عطا کر دے بندے نو اللہ پاک شہرت عطا کر دے بندہ رب نو نہ بھول جاوے رب دیاں یاداں نو نہ بھلا دے جڑے اللہ پاک نے انہیں تے احسانات کیتے نے انہاں احساناں نو نہ بھلا کے بہ جاوے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سینہ قلب تے اللہ پاک نے قرآن دا مقام نازل فرمایا. اے میرے پیغمبر اے بندہ کون ہے؟ بنی اسرائیل دے اندر رہن والا ہے. انو اللہ پاک نے دولتاں بھی بڑیاں عطا کیتیاں نے مال بھی بڑا عطا کیتا ہے. انہی بڑی عزت معاشرے دے اندر حضرت موسیٰ علیہ السلام دے زمانے دے اندر قارون نامی بندہ ہے. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ایک قارون نبی موسیٰ علیہ السلام دا چچا زاد بھائی بھی لگدا ہے. نبی موسیٰ نے کول جا کے کہندے نے او قارون اللہ پاک نے تینوں بڑیاں دولتاں عطا کیتیاں نے بڑیاں تینوں شہرتاں عطا کر دتیاں نے. گل سننا اے جڑا اللہ پاک نو دولتاں عطا کر رہا ہے انہاں دولتاں نو اللہ دے راہ دے اندر بھی خرچ کیتا کر اللہ دے راہ دے اندر مال بھی لٹایا کر. اے بول کے کہندا ہے اے دولتاں کادیاں نے اے مال کادا ہے اللہ مینوں کیویں دتا ہے میں اپنے ہتھاں نال کمایا ہے اے تے میرے ہتھاں دی کمائی ہے اے میں خود محنت کیتی ہے اے محنت دی وجہ تو مینوں دولتاں ملیاں نے اے مینوں مالو متا ملے ہے. او جڑے محلے دے جڑے بندے نے او نیک لوگ نبی موسیٰ دی پیروی کرن والے او بھی آ کے کہندے نے او قارون نیاں شاناں کیتیاں کر اینا مال ضائع نہ کریا کر انا بادشاہ ربک لشدید. کیوں اللہ نو بھول گیا ہے اللہ دی پکڑ بڑی سخت ہویا کر دی ہے. قارون بول کے کہندا ہے میں اپنے علم دی وجہ تو مال جمع کیتا ہے اپنی محنت دے بلبوتے دے اندر آ کے اپنا مالو دولت جمع کیتا ہے. اے تے دسو نا میرے کول سوال پہ کر دے جے اللہ نے مینوں دتا ہے تے تانوں مال کیوں نہیں عطا کیتا اللہ نے تانوں کیوں نہیں مال دتا. او میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں نبی موسیٰ بولے تے بول کے کہندا ہے او قارون سن لے فرعون دی بڑیاں تابعداری پیا کرنا ہے او جڑا رب نے پیدا کیتا ہے اونیاں گلاں کیوں نہیں مندا آکھے اوندے آگے کیوں نہیں لگدا اوندی اطاعت فرما برداری کیوں نہیں کردا. تیرے محلے دے اندر غریب لوگ نظر آ رہے نے انہاں نو مال کیوں نہیں دیندا جدوں بالآخر کار دے جوابات سن لے نے اللہ پاک نے فرمایا سورۃ صاد دے اندر اللہ پاک فرماندے نے اللہ ذو جلال نے انہوں زمین دے اندر دنسا دیتا بلکہ اے بھی تے روایات دے اندر ملدا ہے اتنے خزانے انہاں کول موجود نے اتنا کمال و دولت موجود ہے اندے خزانے دیاں چابیاں تے کنجیاں نو پڑھن واسطے انساناں دی جماعت نہیں ہویا کردی بڑی باریاں چابیاں ہوندیاں خزانے دا مال و متاع زیادہ ہوندا او بہت بڑی جماعت اٹھان دی چابیاں میں کماں تے بھیج جا نہیں ہوئے گا اٹھان دی جماعت انہاں چابیاں اٹھان واسطے انہے خزانے دی چابیاں اٹھان واسطے آندیاں. اللہ اکبر کبیرہ. اللہ پاک نے زمین نو آرڈر دے حکم فرمایا زمین نے اپنا جڑی سطح ہے انہوں کھول لے انہوں فراغ کر لے. ایک قارون زمین دے اندر چلا گیا اندہ سارا مال اندے دے اٹھے رکھ دیتا گیا زمین دے اندر دنسیا جا رہا ہے. اللہ والے ہو اللہ پاک مال دے وے اللہ پاک دولتاں عطا کر دے وے رب نو کسی حالت دے اندر نہ بھول جایا جے اے نہ کیا جے تکبر نہ کریا جے اے مال تے میں محنت کیتی ہے میری محنت دی وجہ تو مینوں مال ملے ہے اور
اور تینوں دولتاں بھی مل گئیاں، علم بھی مل گیا اور تینوں خطابت بھی مل گئی، پر سونے اپنے اندر انا تے تکبر نہ لے کے آویں، اے نہ لے کے آئیں آنا تینوں مدینے دے اندر لے کے چلنا۔ میرے پیغمبر کائنات جڑا کائنات دا امام بن کے آیا ہے، پوری دنیا دا سردار بن کے آیا ہے اور پورے جہاناں دا رحمت للعالمین بن کے آیا ہے اور دوویں جہاناں دا امام بن کے آیا ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے انج کر کے جناب عمر بن خطاب آئے نے گھر دے اندر داخل ہوئے نے، ویکھیا میرے بستر وال نظراں دوڑائیاں نے، او ویکھ کے کہندا سونیا او میں قربان جاواں اور تھوڑی سخاوتاں تو قربان جاواں، سونیا میں صدقے جاواں اور کیویں دیاں تسی سخاوتاں پیا کر دے جے، اپنے گھر دے اندر چیز بھی موجود کوئی نہیں، کھان واسطے پیسے موجود کوئی نہیں، کھان واسطے مال و متاع بھی کوئی نہیں، اے میرے آقا دے گھر دے اندر جڑے فاقے ہویا کردے سی، غربت دی وجہ تو نہیں ہوندے، سخاوت دی وجہ تو ہوندے نے فاقے۔ میرے آقا فرماتے نے عمر کیسر و کسرا والے بڑا کچھ کھاندے نے، تو تے میں جنت دے متلاشیاں، اسی تے رب دی جنت دے متلاشیاں۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے درس دیتا ہے، آقا نے درس دیتا ہے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دسیا ہے او کائنات دے لوگوں جڑا بندہ او تکبر کردا ہے اللہ پاک دنیا دے اندر اس بندے نو الا کر دیندے نے۔ سنیا جے میرے پیغمبر ایک بندے کو گزرے نے، آقا نے کی ویکھیا کہ بندہ اپنے کھبے ہاتھ نال کھانا پیا کھاندا ہے، میرے آقا فرماندے نے او اللہ دے بندیا کل بھی یمینی کا اپنے سجے ہاتھ نال کھانا۔ اس بندے نے فوراً جواب دیتا ہے، بول کے کہندا ہے آن والیا لا استطیع، میں دے واسطے طاقت نہیں رکھدا، اے تکبر کیتا ہے، مینوں دعوت دے رہا ہے، میں تو خود بڑا سمجھدار ہاں، تنا مینوں دعوت دے رہا ہے، مینوں دس رہا ہے۔ میرے پیغمبر نے فرمایا اگر ایک گل ہے تے تو کدی بھی طاقت نہ رکھے سجے ہاتھ دے نال کھان نال ہیں، تے او بندہ دسدا ہے کہ میں پوری زندگی اپنا سجا ہاتھ اٹھا ہی نہیں سکا۔ صحابہ بات بیان کرتے ہیں کہ اس بندے دا سی کدی ویکھیا نہیں کہ سجے ہاتھ نال کوئی چیز نہیں پکڑ سکے۔ اور بھائیو باطل الحق و غمت الناس، اسی بھی انہاں لوگاں اندر نہ آ جائیے۔ اج اسی ویکھیا نہیں او قارون نامی بندہ بڑیاں دولتاں ملیاں نے، شہرتاں ملیاں نے، وقار ملیا ہے، لیکن ایک چیز دل دے اندر آ گئی، زندگی دی جڑی بھی کمائی ہے کوئی فائدہ دے سکی نہیں، فائدہ دے سکی۔ اس واسطے سانو چاہیے آؤ، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحیح مسلم دے اندر روایت موجود